بھائی جان سنگا ہوندا ہے درد برابر دا اچا وائے تو سنگا ہی کوئی نہیں بج پاؤنا دولت من منگروں ویڈا سفر کٹن گئی کوئی نہیں اور ایسا واپس بچ بکھیاں رجیاں دا اوپا سنگا بن گئی کوئی نہیں لبے لگدا اپنی ہستی دا مڑ جان تو من گئی کوئی نہیں واہ جی واہ بھائی ابرار خان بھائی زہیر سارے دوستان کی نظر دوڑا ہے بھائی ابرار دوست فیصلہ آباد تو آئے ہوئے جناب ابرار صاحب نظر دوڑا ہے آئے ساتھ توجہ کرنی کہ گلہ وائے تو اچھیاں کیوں کرنا ہے صدوں باقت کا سانگنوں رانے ساری زندگی نال عواماں دے چڑے ڈھول پتانگنوں رانے اور پچھوتے سے گزریاں گھڑیاں نو یا پچھوتے سے گزریاں وقتانوں خوشیاں دے رنگنوں رانے اور آئے کاز تے گڑنی غربات دے لگے روز کو جاننوں رانے غربات دے ڈھیر ستایاں دا ماں ذوق نہیں سجوڑ بڑائی دا ٹانگ بیٹھتے نیمے لگ دیاں دے پشا پیر نہیں سجوڑ ہٹائی دا کیرے لگ دیاں تے چانا دینا چنگا کام میں عقل تنائی دا اوکھے ڈانگ بھی ساگے بنے بوئی دن مول پائے مہندہ دے آئی دا بھائی جان میری توبہ غربت ہو چیز ہے لکھتے آئیے چھپ جب گئی نہیں اب میری توبہ غربت ہو چیز ہے لکھتے آئیے چھپ جب گئی نہیں اکھیاں تے سمارے ناڑیاں رہیاں تسا راجیاں خبر بھی لے نہیں اور ایسا بسی فقط نشریاں سجنا دے ساڑھا ظرف جناب نشری نہیں سجنا نو تھکن دی آج توڑی مجھ شکر یادت پہنے برباد نو چھڑیے کہ گالوں کریے بھائی جان کہ شالا وقت دے دیوے بلدے رانی غربات دی رات نایابی شالا وقت دے دیوے بلدے رانی بھائی داتا غربات دی رات نایابی سکھ چین تا یار نصیب ہوئی اوکھا کتا نارات نایابی تے نبی کال حیاتی سکھاں ویچ کدے کوئی صدمات نایابی دردان تو اکھی دے ساگر چون میرا چند برسات نایابی کدی زندگی وچ میری فخر نہ کر رہی پہلا قدم گناہ دا تسی کملے ہو اٹی مولچا گھٹو یوسف دے مثال دے شان دا سلیمان کو بھٹ جرگا لیندہ پڑھ بھرکا نور پناہ دا جدہ ببارج بیڑی پھس جاوی تروچ جلدے زور مدائی بھائی جان باں غیر بھی نبی تے میرا اپنا ہو کے یہ سوچنے دل مجلوب ہے کیا بات ایسا باں غیر بھی نبی تے میرا اپنا ہو کے یہ دکھن دل مجلوب ہے اب میرا غلط گلیڑا نب بھائی سین لنگ تو بھائی وار دلو ہے اور بھائی مظہر کے فرقہ جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح دے آئیو بھی اپنے جنہ سٹ چھلیا دھکا دے کے یوسف کو دھکا دے کے یوسف کوئے چے توجہ کرنی ہے کہ چپ کر منصور دی سولی تے جن جاندی تو ہے نہیں ڈٹھی چاچو جی چپ کر منصور دی سولی تے جن جاندی تو ہے نہیں ڈٹھی نالے شاہ شمس تبریز دی بھی کھل لاندی تو ہے نہیں ڈٹھی اور اس عشق سمار دیتا دلے کھان ان لاندی تو ہے نہیں ڈٹھی وہ جی نے آپ یقود دی یوسف لئی تر ساندی تو ہے نہیں ڈٹھی کانڈ مگنو چنڈیڑ جو وقت گیا یہ متھا رگڑتے مانگنو ڈٹھا
سارے گھر مشتاق بچائی وطنا ہے غربت ڈنگ نو مٹھا بھوک ننگ تے ادھر اسڑا دا اجے لگدا جنگ نو ڈٹھا تسے کس دے سائیں دریاواں دے اللہ پاک دا رنگ مٹھا بھائی جان تیرے بھائی مدر تیرے گھنے ہوئے جام پہ واہ قسمت بانی فصل کران نام دیچھی آج بہت نہ خراب کرا یہ توجہ دو جنہوں میرے ہونا ہے تو یہ 2 منٹ یاد رہی بات بسم اللہ دوڑا پورا کر تینوں مکہ تو کوڑیاں لگدیاں ہیں گلاں سچیاں جدوں کریویں آج کوڑے نو کوڑا آدھے نو پری کریے جا سدیویں میرے لیکھے چ رومن لکھیا ہویا ہے ایویں کئی دے دوست جو دیویں چنگے سجن تن سر دے لاندا تو سجن تو بال چھوڑیا بھائی مدر رسیوں بندے نو جو سجن بنا کے موڑ مکر زبان بولیے حسن گھٹیے جدہ لٹی من دی ڈر کیوں نقصان بولیے اور بھائی جان بھائی مال دے ویک کے میں نے کپڑے کیویں بھول پہچان بولیے آئیو میں لگ دے کام جنیات ملوکتی لگے درد جہان فرمائش آئی بھائی بزیر سیف اللہ دی فرمائش آئی کہ ایک دوڑا بھی سنامی ربی موقع وانگیا دریا دا علاقہ ہے کہ راجی لڑائیاں کہڑیاں اپنیاں کہ رکھی کہے میرے بنگلہ نفرت دا ساری زندگی ڈمان نہ دینی ساری زندگی ڈمان نہ دینی جدو ہن سڑ کے آواں شہر تیرے مینوں بے شک ڈمان نہ دینی اور دیوی یار انیندرے مرضیاں دے او جٹ سوکھ نال سامان نہ دیوی تینوں موڑ موڑ قاسم قاضاں دائے میریاں ڈائے تو لما نہ بسم اللہ جی بسم اللہ قاسم قاسم منے آئے میریاں پکھیاں این شاہاں میلی کوئی نہیں منے آئے میریاں پکھیاں این شاہاں گا ویلی کوئی نہیں بھائی جان سچے جذبیاں دی خشبو موجود ہے گو یار چبیلی کوئی نہیں اور بھائی جان تو تا مست ماحول لاغ دی ہے میں تھے روتر بیلی کوئی نہیں خطے تو بات کائنات قسم خدا دی میں درد دا بیلی کوئی اللہ تعالیٰ حضری قبول کرے زندگی دے میرے کلی راست